پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی جبر کے خلاف جدوجہد کشمیری کلے کسی بھی صورت نہیں ہے۔ انہاں دے نال پاکستانی دنیا دی تربیت یافتہ فوج اور پاکستانی عوام کھلتی دی ہے۔ پاکستانی فوج بھارتی جبر کے خلاف جدوجہد کشمیریاں دے نال پورے عزم دے نال کھلوتی دی ہے۔ بھارتی فوجیاں دی طرف تے غیر قانونی کاروائیاں دے دوران بے گناہ کشمیریاں دی ہلاکتاں دنیا دے سامنے ایک باندھا ثبوت ہے۔ کشمیر وچ بھارت تے اقدامات بین الاقوامی قوانین دی سراسر خلاف ورزی ہے۔ بھارت سن مقبوضہ جموں کشمیر کو تشدد اور ظلم دا گڑھ بنا کے دا ہے۔ پاک فوج مقبوضہ جموں کشمیر دے عوام دی منصفانہ جدوجہد وچ انہاں دے نال کھلوتی دی ہے۔ DGISPR لیفٹیننٹ جنرل احمد شریف چودھری پاکستان کشمیریاں دی قانونی سفارتی اور اخلاقی حمایت دے واسطے پرعزم ہے اور ہر حوالے تے کشمیریاں کو حمایت کردے رہے سن۔ بھارتی اقلیتاں دی منظم نسل کشی اس تے ناپاک ایجنڈے کو باقاعدہ طور دے اتے ظاہر کر دی ہے۔ بھارت تے مختلف ہر ماہ بشمول جھوٹے فلیگ آپریشن دا مقصد اندرونی مسائل جس طرح اقلیتاں دے خلاف بھارتی ہندوؤں دا تشدد، مقبوضہ جموں کشمیر اور بھارت کے اندر مسلمانوں دے خلاف نفرت اور ظلم اور تشدد دے حالات کو پوری دنیا دے چھپانا ہے۔ DGISPR لیفٹیننٹ جنرل شریف چودھری دے ریمارکس کشمیر دے اتے پاکستان دے اصولی موقف دی عکاسی کردے ہیں۔ پاکستانی فوج دی حمایت کشمیریاں دے کاز وچ امید دی کرن ہے۔ کشمیریاں دے نال کھڑا ہونا پاک فوج دا قومی فرض ہے اور انہاں دی ذمہ داری ہے۔ پاکستان دی غیر متزلزل یکجہتی کشمیریاں دی جدوجہد وچ انہاں دے حوصلے بلند کر دی ہے۔ پاکستان پچھلے 78 سالاں تھی کشمیریاں دے حقوق دے واسطے پوری دنیا کو باخبر کر رہا ہے۔ پاکستان دی محبت اور حمایت غیر قانونی قبضے دے خلاف کشمیریاں دی مزاحمت کو اور زیادہ مضبوط کر دی ہے۔ کشمیر برصغیر دی تقسیم دا ایک نامکمل ایجنڈا ہے۔ 5 اگست 2019 دے مودی دے غیر قانونی اقدامات سن دو قومی نظریے کو اور زیادہ مضبوط کیتا ہے اور اس کو سچ ثابت کیتا ہے۔ عالمی برادری کو فاشسٹ بھارت کے خلاف جدوجہد وچ کشمیریاں دا ساتھ دینا ہو سی۔